सही साबित सनदे सही साबित मनसूख न दे इच्छा तो हक न दे हासिल चाहे तो मनसूख पोई अमल ले पे न गई पावल ले गई पदवो तरीकों बाने साबित पयो दे अमल कई पर बल देने गई बेशक इस पाबंदी भी निश्चित है लेकिन दा निरी जायज चो सड़े बिला दलील यो तो मनसूख हो दा से किस्म फिक ना मुंगा अल्लाह सर पना बोलो दा तफक् न दा वजह तरजीह है बस चमा पनीज राजह दा दे हमा तेर दस किम वेली दे के अवलाव द गैर अवला खबर द राजे हो द मरजू खबर दुमरदा चिकम इलाकों के द इकरी एकामत खलक न पीजनी नालता के तब मुसीबत हम जोड़ा होगा ना चे तेकरी एकामत पा जाए कि ता शोरों के चलता खलक उड़ देना वाकिफ न देख दासे वक़्त के तरीक़दाई चसड़े योकाल द्वकाला द्रेकाला खपल मकाम पैदा की यो सुन्नत इजरा कई न पकार दाए चदागे मुताबिक खलक पोए की यो जल द्वजला द्रेजला निब्यादेव की योजल खुदा तरीका गलत रहा चसड़े द सुन्नत या द हदीस पनुम्बा ने फितना पोरते द दिन पनुम्बा फितना नहीं अगर चीज़ है अमीन बिलजहर के तास्तमा वेलू चे वो अंग्रेज़ जो आप कहो ना फैसला ही लिखल हुआ फैसला इसलिए किताब उन्होंने फैसला गदाव लिखला मुनाजरों शो द मुसलमान पमियंस की मुनाजर की ना सबद रदम बटखे लगे मुनाजर शेर बस ही शेरा समाल मोहता सो ही खलक इन कदा अकीदे ही नुकत ही नस पकार दे और कदा फ़रही मसला नुस्ता मजहब सर मतलब मुख्तसर तो खबर दे अरे वो किताब राख ले दागे ने दलील पेश की बेचारा गान दलील ने पेश दी दलील से दो किताब रूह के लिए प्लान की जेली के लिए प्लान की जेली के तो ते मुनाजरों ना खबर हमने जुड़ेगी ना गप शबी दे दादा अकीदे मसला न दा मड़े और कनावरी दादा अकीदे मसला न दा दा फ़रही मसला दा दा अहनाफ मजहब दारे च गैर मवारिद शरिया के ना हुए यो मौका दशीर दसलाम और द्वया मौका दखपो के शार दाद वसुना पा हादिस के रागली दी अगे भी दाद वसुना हो रही दा कियासी मसला ना दा नोर सना हो रही खबर खत्म नहीं किसी मुंगवे तस्लिम को यो सड़ी सरा चे कतवे चे दे आउरी तो मंगवाए चौरी फुकस्ता दा मतलब ही चजत हो वहमा चमार पार दुआओ का अंदे व दुआ गई दे ते इस्तफा हुई पदे बेदात के नंटोल दे बंदयान मुबतला शे इस्तफा द कबर न रहा हो बेदत साहबा न रहेगा खबर हम दा करा चलमाए देवबंद पदे बाब के मशरान चिगमली अगद आदम समा कायल लेकिन दागे सरसरा दे इस्तफा इन दल कबर जवाज कायम मनाजरों माने मसले हल्की ही नागा अंग्रेज़ चिकरे द फरीक़े न खबर हो रे दा चाचे वेल च आमीन प जहर पकार दे दागी खबरें वो रे दा दलाल उकतल चाचे वे ना बिसर पकार दे दागी मुकतल फैसले उली कला जी हो आमीन बिल जहर दे दा बाज़ हदीसों की तरह दबादे मुसलमानों पद अमल यो अमीन बिसर दे दागे हम दलाइल शतर उदाम दबाज मुसलमानों अमल अदरे खबर अरे खानदार यो अमीन बिशर दे अदाई चा मजहब दे ना ना लेदी सो मजहब दे दा दे वहा वहा दनोर दे छड़ा वो लो दा पारा दा चल गई मुझे कहता था पे नोर चेड़े ना मसाले बजूली चिकरे पे तो नोर ने चेड़े ना ता दे सुख सुनो दी खल कलम पकार दाई ची दी लग होश के नाखुन ले और कले ची ओकार की न पकार दाए च खलक द हदीस मुताबिक तैयार की शुरूर वर की दागे नरुस्तर यो अमल शुरू की नबार के इकामत इकरी हम दे इकरी मने कम ची शवाफे वगैरह की हना बिला या कम ची अलेदीस की और दोहरी हम साबित थे कम ची अहनाफ गई द्वारा साबित थी दे इलाका के रिवाज द दोहरी इकामत माखपल जुमात के एक रिकामत बड़ा मुदा कर वो सम कसोकू की नए मेलमरा शिवी की खलक पे बद न करी मुँह पे बद न करो बोले सुन्नत ने उसे ऐसा भी दी न सोक माई का लाल ले चगा के तबिदत हो ना बेदत मेदत नहीं।
و دے کے دی تقتل والی چکا مقابل کے بدعاتی نو سڑے بداغی خلافو کی یو سڑے پہ یو سنت عمل کی او پبل نہ کی دا تاریخ سنت تو شرے لے بس آگے دغل ترجیح اور کڑے داغے پسند ہے بس ٹھیک ہے خواہ مخواہ یو سڑے بعد خپل مخالفت کی ادرو نہ کہ سڑے داغواڑی چ یو سڑے دے پٹول حدیثن عمل کی ناغ دے لگ مہربانی کے لگ رہا خوش نشی تو نرمے رویے دے اختیار کی کہ دا سے ہم ثابت تھے دا سے ہم ثابت تھے دا سے ہم ثابت تھے امام بخاری باب سگری الاقامت واحدہ اقامت اکری دے یعنی اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ یا حی علی الصلاح حی علی الفلاح الا قوله قد قامت الصلاح مگر قد قامت الصلاح چکم دے دا با اکری نہیں دا بھائی دوہری حدثنا علی بن عبداللہ در امام بخاری رحمہ اللہ ترجمۃ الباب نے تدیر پارا دے حدیث پیش کی دا علی بن عبداللہ علی بن عبداللہ سوک دے دتا امام علی بن المدینی ویخ داغ شخصیت دے امام علی بن المدینی امام علی ابن المدینی تاسم الوی سڑے رے تاڑے الوی سڑے رے الضعفاء کے کامل کے حافظ ابن عادلی کی دے امام بخاری حوالے سر باسند سمیت الحسن ابن الحسین البخاری یقول سمیت ابراہیم ابن معقل یقول سمیت محمد ابن اسماعیل البخاری سند ہوئے اسماعیل محمد بن اسماعیل بخاری ویل مستصغرت نفسی عند احد ما چرتزان ور کوٹ نو گنلے دے چا مخ کے دہ چا مخ کے او ما تزان د علم لحاظ سرا ور کوٹ نخ کرے دو الا عند علی ابن المدینی مگر علی ابن المدینی زمایا داس استاد دے چداغ مخ کے ما زان ډیر معصوم تصور دو قدم لو امام دے امام علی ابن المدینی امام العلل علت دا حدیث وانے جو سمر امام علی ابن المدینی پوئی دمر احمد قبل سکن پوئی بے لویز جلیل القدر عالم نے الجرح و تعدیل کے امام ابن ابی حاتم رمبنی جل کے صفحہ 319 کے عدم مرتبہ خیخ عبد الرحمن ابن ابی حاتم ہوئی سمیت و ابی خپل والد سے بھائی عبد الرحمن یقول کان علی ابن المدینی عالما فی الناس فی معرفت الحدیث والعلل ابن المدینی دا خلق و پمینس کے دا معرفت دا حدیث کے و پا علتنو کے عالما غرب شان دو جبل و داڑے لوے سڑے رہے وکان احمد ابن حنبل لا یسمی ہے امام احمد بن محمد بن حنبل بدت نم ناغس دعزت وجب ولنم ناغس انما یکنی ہے ابو الحسن تبجیل اللہو دو عزت و دے احترام دو وجب داغنم ناغست و کنیت بیغست ابو الحسن اب یاوی و ما سمیت احمد ابن حنبل سماہ قطو ما داغ نے بے شمیرا وقت سبقوں نے ویلی لیکن ماں نے دی اوری دلی چدو تدنما گستی ٹول عمر کے داغ عزت و احترام و ابو الحسن بے ورتوی نم بے ورتا گست یو فتنہ چلے دلے دا آگے فتنے طویلی شی فتنہ د خلق قرآن ہارون دی دو مامون دی پا زمانے کی یو فتنہ دا فتنہ د خلق قرآن چو قرآن مخلوق دے دیتا فتنہ دا مخلوق ہوئی او دیتا دا حدیث پا کتابوں کے المحنت ہوئی اصطلاح یاد ساتھ ہے المحنہ محنت دا دا معتزلہ و شیطانی و شیطنت چکا دا عجم ہو علوم عربی تا منتقل شناغی دا قرآن پا بارے کے ہم دا قسمہ خبری جوڑت انا جعلناه قرآنا عربيا نبي استدلالات کول دلته زما سلی وضاحت نه کوم پتا تو ہے ما چې دا هر سړی خیال لای چې قرآن نه استدلال کوم انا جعلناه
قرآن عربی دا پیدا کرے دی مونگا قرآن عربی نے علم قرآن سے شیرے مخلوق بعض خلق داسی استدلال لقرآن نکی خوایا گا استدلال صحیح ہوں بھی زمون خلق دے دوکہ کے پرادری چپلانے سڑے نے قرآن نے استدلال کی استدلال ہو گئی دا قرآن نا خوایا صحیح ہوں نے دیر خلق دا قرآن نے استدلال کی وہ غلط کی باطل کی اگر قرآن نہیں نہ قرآن دا غیر پار را گری دلتا کہ غلطی سے شیئے دا جعل نہ ہو کردہ بمانے خلق نہ ہو حال لائے دا جعل نہ ہو دا خلق پمانا رہے دا تصویر پمانا رہے سیر نہ ہو وہ چلے چاہے عربی ورزی نہ پا مفہوم باہ پوشی سوک چاہے عربیت نہ واقف نہیں اب دینا پوشی دا علم چونکہ عجمی او پدی وجہ مانے آگے عجمو دا قرآن دا آیت نے استدلال غلطو کو بیا داو چی پدی کے دیر شی خلق لیکن آرستو چی کم راضی پدی کے اسماعیل ابن ابراہیم دیتے چی اسماعیل ابن علیہ وی دا سے کسما دا بیچارگان پدی مصیبتوں کے مبتلا شو امام علی ابن المدینی ہم پدی مصیبت کے مبتلا شو بولے تک مل میں دوا جنا علم خطا دا گو کو تھا بعد خلق دا خپل زان دا بچو دا پارا چی دا بادشاہ یا دا امیر دا سزان بچ شم نو تقییتن دا خپل عقیدی خلاف خبرو کی نو پہے کہ یو امام علی ابن المدینی ہمو دا پدے امتادا چی اس دا صحیح بخاری خلاف کم مہم خلق چلی گا نا نو پہے کہ یو مہم دام دے چھے امام بخاری دا آغی راویان نا حدیث اخلی چھے بدتیان دے اور بدتیان بارے کہ دا خلق اسے تصور دے دے بجی پتنگ لار روانے اور سلام بورتنے کے اپلانے بکے اپلانے بکے دا قسم حدیث ٹول جمع کا دا آغی نا بحث ہوگا دا آغی تحقیق ہوگا تو اپوشی چھے زمونگا دا رویہ غلط دا درست نا دا دا گپ شپ میں لگوئے دا سے زمانے کی دا بدعات ہو دا نفرت تا پارا بعد مشہران دا خبری کلی نور دا آغی حدیث چی تو گوری مثلا چاچے دیو بیدتی سر دا اکڑن دا جل بوشی دے اکڑن دا جل بوشی دے اکڑن دا جل بوشی دا ٹولی صوفیہ و اقوال لی دے سلسلے کے دائے سنش ترے دا محدثینوں پا دے باب کے چکم رویہ دا آغا دا دا چیہو دا سے سڑے چیہ آغا بدعاتی شوئے دے کم روایت اگر پیش کی داغے داغ بدعات سرا سے تعلق نشتہ داغ دا بدعات تائید نہ کی اور دا حدیث نور رشتی نے سڑے محدث رشتی نے دیکھ پدے وجہ دا بدعاتی اور دا سے روایت چاہ داغ دا بدعات معید نہیں نہ روایت نہ آگی قبل نہیں پدے محدثین ٹول جمعی دا کم خلق چاہ اس داوی چاہ دا بدعاتی نہ سبق نہ ہوئے دیر اخبر زال لقبلہ ہو گوری دی پدے کے سوک مقتدہ نشتہ محدثین و طریقہ خدا نا اگر خدا قدریہ و نم حدیث اخلی معتزلہ و نم اخلی دا کم راوی زمون چرے علی ابن المدینی دے خدا فتنے خلق قرآن شکار شے ہم دے لیکن دا غیب آجید امام بخاری دن روایت اخلی تا تسقی دا معلوم شو دا کسما دا نفرت خبر پری دا دی تا گورا چے دا سڑے کذاب خونہ دے علا غیباد صحیح بخاری و صحیح مسلم دامن تپا گئے او کنا دغا شان لگے دے دا کم چھے خلق لگ گئی سارمات آئے حکیم صاحب دا ہے اکلے پرو لے گو یو مشہور عالم دا اگر دا سحر حدیث ذکر گئی تو پہے کہ اگر دا ہوئی چونکہ دے راوی حشام من عروہ دے دے پاخری عمر کے دا سوئی حفظ شکار شے ہو پا ذہن کے خلل راغلے و لہذا دا صحیحین و دا روایت قابل قبول نہ دا دے لم کم خدمت دے مختلط راوی دے بالفرض نو تب گوری چی دا روایت قبل از اختلاط دے گبا از اختلاط فیس بک خدا خلق ٹولو شر مخکار ہے امگلل مونگ دے بعد خلقو دے لم ہم پتہ ہو لگی دا او دا غی دا قائد ہم پتہ ہو لگی دا چی دی تعلق چا چا سر دے دا معتدل دی دا خدا اہل سنت والجماعت عقیدہ نا دا اہل سنت والجماعت خواہ عقیدہ دارا چپا انبیاء و سحر کی قرآن نخکار دا چی جاؤ بی سحر عظیم فراعنہ و سحر کلو دا آغی اثر پا موسیٰ علیہ السلام اخکار شو حدیث پر دا خواہ طرف تک
قرآن دام ویلی چی موسیٰ پخپل کے ویرد تا دو اہل قرآن ہے و دا قرآن نے استدلال کے و حدیث گورے دا قرآن پر رنا کے منگم تا تھا وہ گورا قرآن نو ثبوت سے دا قرآن دا سحر بارے کسی ہوئی پڑنبے بارے کے فیتعلمون منہما ما یفرقون بھی بین المرء و زوجہ سحر اثر نہیں تھا قرآن خود کے دے نبی اور غیر نبی خیر نہیں لگو لے خلق و بزدکو آغا سحر چپاغے مانے دسڑی اور داغا دخز پمیاس کس گئی جدائی راہ بولی خلق چداوی اور ایو پگے امام ونیفا تو نسبت کر رہے چمام ونیفا فرمائی تو دسے ایسا حقیقت نشتہ کم نہیں نکلی دا زان لگم راہ دی دلالتون دی یو سیز قرآن کے برملا ثابت تھے آگے نے انکار گئی دا درست طریقہ نہ دا سڑے دے شکار شویر لیکن دا دی وجہ داغا عقیدہ نہ دا د دی وجہ داغے وقت دا مامون او دا امین دا سزانہ دا بچ کے دل وقت دا جرح و تعدیل ما سے کلاسون آغسی دل تک 2016 کے اور 17 کے اگر ریکارڈ ما الحمدللہ یخے دے وغیرہ کافی معتد بھی حصہ ما صفا ہم کڑ انشاءاللہ ڈیر زر وا منظر امان رش نائے کہ منگا دا امام احمد یو خاص اصطلاح خود لے امام احمد چاہتا ہوئی کذاب ہو یا متروک ہو آغا خاص اصطلاح دا ہر آغا سڑے چا آغا محنت کے محنت مانا خود تازدہ کڑ گنا المحنہ فتنہ دا خلق قرآن المحنہ چاچ پال محنہ کے دا مامون دی یا دا امین دی مرگرتیا کڑی دا داغی دا یرنا داغا دا المحنت شکار شد امام احمد با دغشان خلق و تم متروک ہوئے اگر چاہے کذاب نو ترا خاص اصطلاح رہی یو متروک دا عام محدثین دے یو متروک دے امام احمد دے نہ امام احمد ہر آغا چاہتا متروک ہوئی سوک چے دا فتنے دا خلق قرآن شکار شوئے دے اگر چاہے رشتی نہیں پدے اصطلاح نہ پوئی خلق لیکن سنگ چاہے اصحب ہوئی چدا مختلط شے دے مجھے مختلط شے نسا مطلب ٹوٹ روایتوں نے قابل قبول دے تیشان بین اور وہ سمر روایت انہوں نے جیبیا ٹول متروکی کہنا صرف حدیث سے عربے متروک جو سڑے چی تو مختلط تے داغا دا پارا قیدہ دادا چی دے اختلاط نہ رستو داغا روایت انہوں نے قابل قبول نہیں اور دا خبر ہے چی کم خلقی چی دا چونکہ حشام بین اور وہ دے دے اختلاط شکار شو لیکن اوے نہیں دیو سارا چی بڑا پہ میں اختلاط کا شکار ہوئے اس بتا دام ثابت ہے چایا دا روایت دے اختلاط نہ رستو کرے ابن حجر اسقلانی حد ساری کی نکلی دی چا دا حشام بن عروانا روایتونا چا آغستی دی امام بخاری نقل کری دی اگر ٹول سارے کے سارے قبل از اختلاط تھی استا قیدہ غلط ہے شو تو دیتا قتل والی خیو سڑے دے بالفرض کلے چھے مامون دی او امین دی مڑشو فتنہ رفشوا نو آیا محدثینو بیا فتنہ دا خلق قرآن نا رجوع کرے دا کنا دا کنے پسوونو خلق دے چاگی رجوع کرے تی دا غنہ نہیں والو المحنہ پنمی او کتاب ملاوے گی 120-130 صفحے کتاب دے عربی کے پیدا کہتا ہوں گا المحنہ دا امام احمد یا رور دے آگے کتاب لکھ لے المحنہ پنمی اکڑیر زبردست کتاب ہے قتل پکا تھا بار کے دا زمونگ امام علی ابن المدینی خدا پا بارے کے حافظ ذہبی رحمہ اللہ لکی تذکرۃ الحفاظ تری صفحات مسلسل لی 428 جلدوں نے دے نمبر ورکی 436 و بیالی کی خے دال تے سنخ امام بخاری امام ابو داود امام ترمیزی امام نسائی دن حدیث اغسطی دی خید آل تیسین دا مطلب دے دے پا بارے کی وی مناقب حاضر امام جمع دے امام دے زیاد مناقب دی لولا ما قدرها بتعلقه بشیء من مسئلة القرآن کاش دخ پلزان پا مسئلہ دخلق قرآن کے نوے کا کڑ گڑ افسوس ہے ہو پہ بیدات کے غریب مبتلا شے ہو بیدات ہو
زمون خلق ہوئی چې الله ویتی توبه نه قبلی کنه چن الله لا صحیح ان اللہ لا یقبل توبۃ المبتدع اللہ دے بدعتی توبہ نہ قبلی تارا مشرک نہ مغٹ گناہگاری ارے ابن ماجہ روایت تیرا موجود ہے مقدمہ کے لیے کہ ابن ماجہ حدیث موجود ہے بدعتی بیچارہ مسلمان خود اللہ بندے گا نا یہ سڑے چاہا دا قدر پہ بدعات کے داخل دا قدر تعلق عقیدے سر ہے عمل سر ہے عقیدے سر ہے ائمہ حدیث اغم مسلمان گنی اور دلتے یہ سڑی دعا بعد سنت ہے اجتماعی سر ہو کہ ایمان ایمان نہ خارج کے فارغ شزہ بے غمش تا سا کہے دا سا دا دا کم علم خدمت تے لائے سنے دیا زان لے مصیبت تے بدعات اللہ توبے توفیق اور کی اور اللہ دا ہر چاہ توبہ معاف کر ان اللہ یغفر الذنوب جميعا بدو قیدی یودا چ عذاب نہیں لی دے ادویم دا چ انسان سچ کم دے نہ مرے تے نہیں راغلے ادریم بو وے چ نور دا قبلے نہیں راخت لے دے نہ مخ کے دا ہر چاہ توبہ اللہ قبلے لگا شمع لگا ہوگا خدا سڑے ددا چل گو لولا ما قدرها بتعلقه بشيء من مسأت القرآن وتردده الى احمد ابن ابي دواد داود نہ دے الى ابن ابي دواد ابن ابي دواد دایو معتزلی دے ادا خنزیر جرے دے وزیر ادا گئے مامون ٹول خباست نہ بدو کول او چکلوا مناظرہ کیا نا شیطانہ بدو کو لے دڑے ناکارا بدتی دے بیادا ہوئی چی دیو آل ڈیر ترا تو الا انہ تنسل و ندم و کفر من یقول بخلق القرآن آخری انجام ادا ہو چی الا انہ تنسل دے روت دا اخبل خبرنا پاغے نادم شو وکفر من یقول بخلق القرآن او چاچے وا قرآن تو مخلوق نے بے راغی سکو تکفیر بے گو مطلب توبہ قبل ہے کہ بے نہ قبل ہے امام بخاری قبل ہی تھے مقبل ٹول معلومات امام بخاری دشتر فلاح و یرحم ہو و یغفر اللہ رویہ دار اللہ دیو بخی اللہ نے بدرحم امام او قیلی دا تذکرہ کرے دا امام علی ابن المدینی کتاب خوانے روڑے دا سر پائے کے لگ بد ردوے لے حافظ زہبی میزان کے دا ترجمے دلان دے دا حافظ او قیلی ذکر ہوگی نورتوی دے ورتوی تردید کی دا گئے اما لا عقل لکا یا او قیلی تسنگا او قیلی تاکہ عقل نشتا رہے فی من تتکلم تچا بارے کی تو خبر آگ سڑے چاغ علم تم گورو داغ تقوا تو گورو دانا ٹوپے اور جی تا تو گور سلنا بے ترتے کاپ سے بتا دا گیا دی تو رب بولے تھے سب بال خل کو کار رہے ڈانگ بے راغستی یار دے کے دا نقصان ہے دے کے دا نقصان دے دا الوحیت پسیٹ مگی نا کہنا یہ سڑے سدے دا با اللہ پوش ہوا داغ بندہ پوش انسانان ہوتا اختیار لاس کے اگست رکھ دا اختیار نہیں دیا غسل پکار داغ علی ابن المدینی دے امام علی ابن المدینی اور دے او قول ڈیر زبردست حدیث پبارہ کے اغدار اصول حدیث کے داڑ منع کتاب چلی گلی شیخ المحدث الفاصل بین الراوی والواعی پدے کے صفحہ 310 کے لکھی امام بخاری وی سمے تو علی ابن المدینی ما د امام علی ابن المدینی نا اور دلو ویل بے اتفقہ فی معانی الحدیث نصف العلم دا حدیث پا معانی کی پویا حاصل اول نیم علم دا سلے چا حدیث وی تو دا غیر دا معانی مطلب نرزان خبر گیا جنگو نبانا کو
نہ حدیث تدے نہ پائے جا رہا حناف و مذہب دے دار شافے و مذہب دے دار افلانی مذہب دے افلانی مذہب دے حدیث دے نہ پار نہیں رکھ دے نہ مذہب نہ ٹو درست دی حدیث تفقہ حد پار دے تفقہ زمنگ پہ کتابوں کے چاثر نہیں امام بخاری کتاب پمنڈ ہوئی مر رہے مر مر رنگ پمنڈ لگیا یہ سنن ترمذی دے ڈوگی ماتی گلی بولے الت فقی اختلافات ذکر دے پدے وجہ حدیث کے وجہ فقاہت نشتہ یعنی پا مختلف فی حدیث کے وقت ہوئے گی لیکن دا توحید پا عقیدہ کے حدیث راشی درک نہیں ہو سکتا دے دنیم علم نہ محروم شعر التفقہ فی معانی الحدیث نصف العلم ومعرفت الرجال نصف العلم دا حدیث دے اسناد نہ بحث نیم علم دے اور دا حدیث پا متن زان پویول نیم علم دے دا زمون خلق چدا حدیث کم علم کی دا بگے کم علم دے نا کوئی سن دے کہ دنگا و فساد ہوئی آتے جنگو نے دنگا فساد بنکو حدیث کی حدیث دارے چی نیم رجال نہ بحث ہوگا نیم علم دا غلے اور نیم علم دائے چی دا حدیث کی پوئے صدا پوئے تسوئی تفقہ علی ابن عبداللہ وی حدثنا اسماعیل ابن ابراہیم دت اسماعیل بن علیہ وی عام طور مشہور دے پدے باندھے مور دے نسبت کے دو لاکھ خبر نہ کاش نور و خلق نے بھی لکھ دے عام زمونگا چکم دوستادان استادان دن آگی اسماعیل بن علیہ وی بلکہ ابن علیہ وی ابن علیہ وی اتازان دینا خبر کا چارہ وہ کے طریقہ داوا چدیو سڑی بی عزتی بے کولا داغت نیا نم تذکرہ بے کولا پدی وجہ دے پدی خفا کے دو تو مشرانو کتاب نو گو رہے کہ دا تفصیل نہیں ساکم جزو ہے چھے اسماعیل بن ابراہیم بن مقسم اسدی ابن علیہ دا نشتا ایم علی کے لئے ابن علیہ داخل نہ دیشی پکار دائے چلتا تنبیح ورکڑ ویخ چھے خلق وی دا چھے خدا مناسب نہ دا یو بل سڑے دے آگا تا زمان خلق امام کو ثری ویخ داغے ابن قیم سر نالے گی دن آگے کتاب لکھ لے اگر مخ کے کافی حمانہ یہ رہا جیسے وہی وہ پھر رد علی ابن الزخیل دا ہمدے شیطانی گئی داغا دا نیا نو مخلی دے رہا پارا جی بیزتی مش دا گورا مولو سرا خلق دا سے زیادے گئی یہ مسلمان شان سرا دا لائق نہ دا چاگا دا ملی بیزتی ہوگی ابن قیم سرا ستاک لے گی اوکن لے گی لیکن دے مسلمان دا شان دا بالکل خلاف دا چگا داغ پمڑوں نیوانی بیزتی ہو گئی دا ڈیر غیر مناسب حرکتوں نے اسماعیل بن ابراہیم دا دو وفات شد 193 کے اگوی حدثنا خالد خالد بن مہران نمیرے 141 کے مردے عن ابی قلاوہ ابو قلاوہ نمدے عبداللہ بن زید بن عمر 104 کے مردے عن انس ابن مالکن قالا او میرا بلال حکم اکڑے شو بلال دا مطامق کے جو حدیث اور عدل ہو دا حکم ورکے ان کے سو کو خوب خوبل چالی دل ہو اور جو کل آگے خوب ورو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگے طویل تو پدمو آیا بلال سانا اندام ان کا سوتن تو حکم جا ورکڑ دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو حکم ورکڑ دے ان یشفع الازانا دا خبرہ چے شفا دی پا ازان کی یعنی ازان کے دے ہر ہر کلمات دو دو دلئی اشہدو اللہ الہ الا اللہ دو دلہ اشہدو اللہ محمد رسول اللہ دو دلہ حیال الصلاة دو دلہ حیال الفلاح دو دلہ یہ دا شفا ہوئی وَأَن يُوتِرَ الْإِقَامَةِ او دا چے اقامت تسی وطری وطر خوی او دا سے لفظ چے مشترک دے یوتم ویتر ہوئی دریوتم ویتر ہوئی پنزوتم ویتر ہوئی ووتم ویتر ہوئی او بس عرفان خدا غلط ادری گی نہ ہوتا نہ ہوئی یہ ہوتا نہ آتا کیا ہوئے گا نا ویتر حدیث کرا دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب شپا مختصر شوا نہ آو ترب واحد دشپی منز بین آتا کیا گا پیو اس مطلب شو یہ ویتر بے ہوکو صحیح بخاری متن دے
چ سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ یہ رکعت فطر کو عبداللہ بن عباس سے چاہتا ہوں اگر چاہو لاغوے اصاب انه فقیہ وتر خو یہ ہوتا ہوں ویخ وتر درے ہوتا ہوں ویخ وتر پنزو ہوتا ہوں وہی وتر وہ ہوتا ہوں ویخ بس پدے طریقہ والے منہ اوکا دش پیش پہ دگا فیصلہ بھی آتا کہ چکل ہوں گے دش پہ اتر اکاتا من زو گنو رسول اللہ علیہ وسلم پدے کے بعد او تر بے واحدہ بالفرض نو دش پہ منز سو رکاتا ہو کو وہ رکاتے ہو کو نو وہ منز نہیں دا مسئلہ مشکل لگ دے گی اس امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ دل دے کے ترجمۃ الباب تو گورا الاقامت واحدہ اقامت با یوی دے وتر نہ ہوئی بولے وتر کے دریم شامل ہی وتر کی دریم شامل لی وتر کی پنزوم شامل لی وتر کی ووم شامل لی کلے جیون گوائی ان اللہ وتر یحب الوتر دل دے وہ زمانے کہ یو سڑے دا مانو کی چی اللہ نا تکے دے و نا تکے خوخی عام مانا دا دا تی خلق نا تکے یو امی نا تکے دریو امی گا ال تکے ٹول خلق کم چی پوئے دے نایسے ہوئی اللہ یو دے او یحب الوتر یو بے خوخی اکم خلق چی یو رکعت فطر لترجیح ورکی نا غیدہ پیش کی دے دلتا سا دا وتر و نباحث نکو تاتا دے لفظ استعمالات خیم دا لفظ استعمالات دغ دی دلتے امام بخاری رحمہ اللہ دا وتر مانا پا وحدہ کئی پیوازی والی قال اسماعیل کم اسماعیل مراد دیں لگے اسماعیل بن ابراہیم مراد دیں اغوی فذکرت لأیوب ما دے خبر تذکرہ اکڑا ایوب تا ایوب بن ابی تمیمہ تابعی دے 131 ہجری کے طاعون بانے وفات شہر فقال الا الاقامه ناغرات ویلی چاو ٹول بشفئی الا الاقامه مگر اقامت کے وسئی وتر وی یو بھئی یو وتر ثابت اقامت اکری ثابت شو کہ ثابت نہ شو ثابت شو تک وگنا دان لمس رکھو چکم عمل در رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ ثابت شو نو وگنا و نصر گئے پاگی مان چا عالمان اور ویہ دغی چ وگنا سر گئی نو عوام ایسا ہولی دم مذہب دارے دار کفر قول لے استا مطلب سم مطلب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پر خود بل خوال رہے اسے مو آیا تا دا ہوا ہے چی دے کے داد ودرے قسم روایت انہ دی منگ دی یو سجلا پا دے وجہ ترجیح ورکو بل تا سمو آیا چی دا زمان مذہب دا زمان مذہب یعنی حدیث پریدا دا حدیث دا وجہ حدیث پریدا پا بل حدیث دا عمل دا وجہ دا رویہ نا دا کمی چیز منگ دا خلق ہوئے زمان مذہب دا رہے دا پلانی مذہب دا رہے نا درست وجہ تیر مونږ یو خبره پیش کړو اوس یو کتاب پیش کړو نن انشاء الله تا ته زخم چې لوی لوی محدثین دا رائے ده چې دې باب کې توسع ده دې اختلاف تا یا دې سیزن ہوتا جوازی اختلاف ہوئی دیتے جوازی سنت ہوئی دا امام ابن عبدالبر کتاب دے التمہید لما فی المعطا میں المعانی والمسانید دا لسم جل او صفحہ نمبر 294 او حدیث نمبر دے 761 دا غیلان دلی کی زہبا احمد بن حنبل و اسحاق بن راہوے و طبری و داود تلویل احمد ہی امام احمد امام اسحاق بن راہوے امام طبری او داود داود ظاہری جوڑ دو بھائی الا اجازت القول بکل ما رویا عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی ذالک دیوئی چ پدے سلسلہ کے در رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سمرا حدیث مروی دی پائے ٹول عمل کول پگا دی وحملو ذالک علی الاباحۃ والتخیر دے اختلاف تاغی سے ہوئی اختلاف مباح اجائز اختلاف تھا تخیر دا مطلب چکون کی تے اختیار دے چکے دے ڈبل اقامت کی ہو کہ سنگل گئے ایک حدیث کے دوارا ثابت تھی منسوخ پکینش طرح کل زائل کا جائز
لأنه قد ثبت جميع ذلك عن النبي صلى الله عليه وسلم دا دوالا طریقے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثابت تھی وعمل به اصحابه بعده او داغا نرستو خلفاء پدے عمل کردے طول صحابہ اکرام پدے عمل کردے پسنگلیم کردے و پڑھولیم کردے فمن شاء قال الله اکبر فی اول اذانه مرتین ومن شاء اربعان ومن شاء رجع من اذانه ومن شاء لم يرجع ومن شاء سن الاقامه ومن شاء افردها ٹول تفصیل اردو ہوئے کدا سے کہے کدا سے کہے کدا سے کہے الا قوله قد قامت الصلاه البتہ قد قامت الصلاه کہ اکری نشتہ دیکھو دیکھے سنگل نشتہ واللہ اکبر فی اولها واخرها فان ذلك مرتين مرتين على كل حال یہ تے انصاف فیصلہ ہوئے چکلے او سنت ثابت تے نو اگے ترے بد رد نشی ویلے سڑے ورتا منسوخ ہوئی نہ منسوخ دا پارا ود دلیل بغیر حدیث سوک منسوخ کولے نہ شیخ رف الیدین وی منسوخ دی کنا سواب اگور تا سو تک تا تو کلا موس کوئے نہ رف الیدین کوئے کنا کو اختر موس کے رف الیدین ہی کوئے نہیں اجدا کسی والا کوئے جدا منافقین بوئے پترخونو کی بودانو استاد جائے کہ بودانی نو سا غلط روی ہے خلقو تا خولے دخ اصل ہے عورت تو دے دا مطلب نہیں ہے جی منگا آگے طرف تو دلی ہو تپوس دائے چاہے خیر ولی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سنت ترک پدا سے طریقہ کی یہ تو منسوخ ہے ولی منسوخ ہے عورت یہ تو جوازی اختیاری اختلاف ہوا ہے صبر و سمجھ باب و فصل التعزین فضل تعظین اذان قول حدثنا عبداللہ ابن یوسف عبداللہ ابن یوسف تا تنیسی ہوئی ہاں تی نن یہ سن یہ نباد محدثین ہو تو منگ دا پاکستان نماز تنینی اور دلے زکر دلک وضاحت کو تنیسی تی نن یہ سن یہ ماچے کمی کیسٹ ہو رہی تھی دا مشران ہو ناغی ٹول تنینی ہوئی تذکرہ جی گئی نو تنینی گئی تنینی رہے تنیسی رہے 218 کے دیں مردیں قال اخبرنا مالک بن انس 179 کی وفات عن ابی الزناد عبداللہ بن زکوان ویدتا 130 کے مردیں عن الاعرج گورا قرآن مجید خدا فرمائی چلا تنابزو بالالقاب لا تنابزو بالالقاب یو واللوا گندنم لگ دے بے سل اسم الفسوق و عادل ایمان نسنگ تاسو عرج وائے امام بخاری مانے چکم اعتراضات کی پے کے وے اعتراض دا ہم دے پہلے قرآن دلور شکنہ لیس علی الاعمى حرج ولا علی المریض حرج او سوا تولا ان جا او الاعمى دا قرآن دا چل گلے اصل کے تنابز بالالقاب داغے تعلق دے انسان ارادی سر دے یو سڑے تا داغنم واغس احمد نم احمد بن ابراہیم تا نم واغس لیکن احمد بن ابراہیم پدینم تا سر سوال نسروات تی تب آگا احمد بن ابراہیم چا عرج دے دا تا تنابز کو کہ داغا تعرف دے کو یعنی بعضی الفاظ داسی چی بظاہر اغسر ہیں تنابز دیں لیکن دراصل تنابز نہ دیں بلکہ اغسر ہے تعارف قرآن چی اسلی تا اعما وی دا تنابز دیں کہ دا تعارف دیں دا تعارف دیں اور دا وجم خی چی دا کم اعما تال راغلے دیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا او دا غد وجی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خفشے دے چہ دا وقت مناسب نو چہ دے راغے دے کہ جماعت رس نادی دے قریش موجود دے اللہ رب العزت دا غد عذر پا دے علامہ کے ذکر گئی چہ کہا تا پا نظر رات لے ناغا بدا چلنے بے کرے خو چونکہ اگا معذور دے اخکار کے دے لورتنا پا دی وجہ باندے اگر آگے ہوتا سرا پا یو غیر مناسب ٹائم کے ملوش نا تنابز نہ دے تو چاپا غیر موجود گئے کہ داغ خبر ہے کول
زمون خلک وای ته غیبت وای غیبت تاریخ خدا نه ته چا په غیر موجودګی کې داغت بیزته په خاطر خبره کول دے ته غیبت وای که یو سړی د چا په غیر موجودګی کې پاغه جرح او کی نه غیبتی نه جرح غیبت نه ده تالے اسلے راشی بتا تو ہوئے جی بھائی افلان کے راجیس تھا گاؤنڈی دے زمانے لرگ واڑی لرگ والا اور کم سنگھا لگ رہے مطلب ایسے چل گئے کہا کمارات پہ بیان ہے تش کہ داغا برائے وہ مرتخ ہے اور کہ اسلے داغا برائی بیان کی تو داغا غیبت ہی کہ بنے نہ بنے غیبت بولے غیبت خود چاہ دے بیزت ہے پا خاطر داغا بد بیان ہو لی زمون خلق په غیبت کې او په جرح کې فرق باندې بوي یو سړی راشي هغه دا وایي چې زما رور چې کوم دی په ما ظلم کړی تانې دلل شي او لیکي ریپورت چې ظلمانی اخی زما رور ډېر ظالم دی ما سره ډېر زیاتې وکړو زما نه ځمکه قبضه کړه دې ته وته غیبت وایي که دا ورته وایي دې ته ودا لکه مهرباني وکړه تعریفونه خپل سم کوي کنه دا نه ده چې د چا په غیر موجودګی کې په هغه سه تنقید شو ته یو خبرې وکړې خبرې وکړې نو وګوره چې په کوم بنیادی وکړې که دی مطلب و چې فلان کی د هغه د دلال لزه خلک بچ کوم ځکه د هغه برائے وویلې دا غیبت نه دی بلکې دا څه شی دی جرح ده جرح جائز خو دلته کې اعرج دا صرف د دې د پاره دی چې پہچان وشي الالقا په نوم باندې ګڼ کتابونه دي چېرته زدرې را واخلې ځانله دا حدیث په دې وجه ګران شي په دې سبب ګران شي چې دی کې بلا فنون دی ودن نه بګې بلا شاخونه دي القا په نوم باندې کتابونه دي مختلف دوه چې ساده ځان سره هم کافي دي عن ابي هريره دا اعرج چې کنده د نوم دی عبدالرحمن بن هرمز بن کیسان 117 کې وفات اغوی چې رسول الله صلی الله علیه وسلم فرمایل اذا نودی للصلاه ادبر الشیطان سیدنا ابو هريره مخکې مونږ ویل دي نوم کې اختلاف دی اکثر محدثین رائے دارا چې دنم عبدالرحمن بن صخر دی وفات شعر 57 هجری کی فرمایي اذا نودی للصلاه چې کله आवाज وکړي شي د مانزه لپاره یعنی اذان شروع شي ادبر الشیطان ادبرا دا پختونه ده خبره پختونه ده یو لو کوم ادبار سمانه گئی خلق بیا کیسټ ایوار نو خندا بدر شي خولي استادان دي شاگردان دا کنزلی خي اسه مصیبت ده ادبار اواز یا عضو مخصوص ته نه یا ادبار شاگردان ته داخلہ جو داخلہ کہ اوری نا چاہے اور ہے نا بنیاد ویلے اس طرح ماسر سے کلپس طرح چرا لے گلی مات چیول لوگ میں ادوار سنوانے گئی دل تو سنوانے گئے قرآن و حدیث کے کنزل نہیں دارائے 100% غلط را چ قرآن کے کنزل سترے یا حدیثوں کے کنزل سترے دے بانے وایو مکہ آرٹیکل نکلے ہم نے انشاءاللہ حضرت براشی مخیلہ چې آیا قرآن او په حدیث کې کنزل شته د ادبر شیطان سمانه ده یو لوک مل ادبار سمانه ده دا قرآن کې شته دی د زنیم سمانه ده امسوس بزر اللات سمانه ده دا داسې خبرې دي چې دا نن د اسلام خلاف ډېر خلک پیش کوي او دا کم چې پختانه مفسرین دي دا ډېر بد زبانه دي دي دغه الفاظ وایي کیسٹ ہو گیا اس طرح مونگ سا رشتہ تڈیل وے ظلم دے قرآن کے کنزل نے کی اللہ قرآن دا کلام بلیغ دے کلام فصیح دے دے بد اخلاق نخیخ یو سڑے دا قرآن مجید آغا زوین و گوری چپائے کے دا جنسی تعلق ذکری نساؤکم حرث لکم فاتو حرثکم انا شئتم دمرا پاکیزہ کلام بد چائیخ دمرا پاکیزہ کلام بد چائیخ چکل آغا دا قوم لوط دا جرائم و ذکر کی نو پا کم الفاظ ہو گئے ما سبقکم بها من احد من العالمین قرآن دا سے کتاب نہ رہے
که دی که کنزل وی نو عرب بلا طول نمخ پا غی اعتراض کرده وی دروغ دیده زنیم مانا حرامیم نده اغلا دا مانا دا اس گر کو آگ لگ گئی گر چکے چرا والا مسئل دا عربین واقف نه نسل گپ لگیا قرآن دا اللہ کلام ده پر رسول اللہ سڑے دروغ وی نده فل یتبوا مقعده من النار مجھے کرا پا اللہ دروغ وی نبیا تو دے جرائم و نظان سا دے اڈیلوے ظالم دے تو دے نظان سا دے اذا نو دی علی الصلاة ادبر شیطان چکلا دو مانزد پارا آواز اکڑیشی یعنی اذان شروعشی ادبر شیطانو شیطان سگی دے شاکی ولہو زراتن زرات مانا عمومی طور زمان خلق پیزو نگئی زمان استاذ محترم رحمت اللہ تعالی علیہ دیرا پاکیزو خلوا دا اب وہ بات غرضی ہمارا خدمت ولہو زراتن بات غرضی پتہ کیا سختی نشتا رہے کم جا مخینی لفظ زدہ دا سی استاذ پر وردیم مالا کنزل نہ رہ دی ولہو زراتن تیز لفظ اپرے کرے اکا دیر درون لگی پس لیمانے خون نگئی ولہو زراتن آغا باد غرزی حتی لا اسمع تازین تردے پورے چھ ازان وانو ری پورے تو خواہ ازان ہوئی دلتا کہ تازین ہو لی ہوئی تو تازین اصل کے تدے معزن الفاظ تم ہوئی دد افعال تم ہوئی دد کیفیت تم ہوئی سا کیفیت دا گئی کا نہیں جب لے دے مخلی کا نا لاسو نے کم زیور کلی یہ جعلو اصحاب آئے فی سماخ اذنے یا جالو اس بوائے ہی فی سماخ اذنے ہی پلے گوتے بے یخی پسیشی کی لگو گنو پسرو گے زمونگا کی خودلو تا زڑو پختو کے سوئی گرزول اشے دا سو گرزول مونگا چونکہ استادان نوم دکا شانتے ویلی انہا مونگ بم گرزول ویخ مونگا دیر مدویلی نمالی کلیم دی خود دیکھ زمان سے غلطی نو آوخ تلفظ دغو نمونگ چکلا قرآن وی نبیاز زمونگ استاز محترم وی چی دا خلق دینا سم اور آدھا خلی تاکہ کتری ناکسر خلق دا بانگ چی دی لا سڑکی دا سی اپا ایک گوتا گرزی ہوں ناکہ دا جردہ کم استاز دا سی ویلی دی کا نا چی گرزی با اخپل گوتے تخپل و گونو پسی شی کے سوڑو کے نیاز کتا محد فقیح و معنی دارا مطلب دایا جی تخپل گوتے پخپل و گونو کے کی دخ دی دے رہے ہیں وہ نیسا دا خدا سے نہیں بولنے دی گوتا پکے ور داخل اگا تا پتا با جی نفسیاتی اثر راشی اگدا چی تب اخپل آواز نہ ہو رہے تو چی آواز نہ ہو رہے تب نور زور کہے چی زین آور من بلد بے سوک ہو رہے اور دائے دیرا پاروی چا وقت کہ اعلی مکبر صوت ہونا ہوگا لاؤڈ سپیکر ہونا ہوگا اور چی کم سڑے کم اقی نہ لاؤڈ سپیکر مانے امدا سے تیز بانگوئے کور کے دے معشومان جڑی گی بیا لیکن تو ہو پدما آوازو کا بستا ہو آپ اعلی مکبر صوت پہ کہتا پدما خبر کیا گئے تیزی فقاہت کتاب تو نوی فقاہت آگے سمجھتا ہوئی چاہ سڑے تو دین نزدکی تو دین سمجھتا فقاہت ہوئی کتاب تو فقہ نہ ہوئی فقاہت منے دے دین سمجھ تو گوتے و گرزو را گرزو نا وہ گنہ بنش لو زن لہ اور دا عرب و رواج چکم دے اگا دوارا لاسونا کی خودل نوی یو دے دا سلف نوم دا گرے دا پختنوم دا گرے ہو یا قربان پا وقت کے قاریانم گئی دا سی دا سو گناہ نہ دے بلکہ کدا سڑے لاس دغل تکیم نری ہم لے سے بجائے اس پسلا نشت اگی خلوم بیزل کی نہیں بلاس کا تا غرزو لی چیوی بھی نہیں راوی نوے دین دا نوے دین نہیں خطا دا چاہوے لے نہیں نو دا اگر سے کیفیتی قبلے تے مخی دا عدب دے تل تم کیوں مقتدی و ملشوے دے اللہ دے بخی اگر چی دا مسئلہ منگو کرنے بیا باگا تلتا بہت کم زور شو خیر لاس بے باغی بور جائے باننے کی خود اگس لاس بے زوران کرو بانگ بے بھی خلق تبیادہ سے فیدے مخلی نبار کے
تعظیم دے تو وہی چدا گئی اور کیفیت دے قبلے دے مکڑے اذان دا پارا اودس شرط نہ دے اذان دا پارا اودس شرط نہ دے نہ شرط ہونا دے خو اصل خبر ادا ہے چکل کل کے طاقت لی زمون پر بانڈو کے مرضی چے مازیگر کے با منگ چخبل واڑو پخبل ریڈے رہتا وہ خود دکھو نا تاسو ہم کڑی دا چل خاص کر پر روزہ کے چے بانگ دوا پیزو شپک منٹا پا یہ سو اللہ اکبر کڑی ناگر لے رہے چے خلق وری پر روزہ ماتا کی غریبانا شرط مرد نہ اصل خبر ادا کر رہا چے کلا کلا معشومان ٹوک دی گئی تاکہ ٹوک و دوجہ خلق و بانے اگر ٹائم چکم دے دموز گڑوڑ شی پر دی وجہ نا فقہا دا ہوئی چکم مسجد کی یو پوئے اسڑے بالغ شترے اگر چاہتا ہوئے چے بچے بانگ ہوا ہے نو ٹھیک دے سا مسئلہ نشتا خبر دگا دا بدے کی یعنی معشومان نہ پوئی گی پر ٹائمنگ نہ پوئی گی نہ گپ پر خبر نہ پوئی گی پر دیم نہ پوئی گی چے دے بک کم زیتا اثر رسی نو فقہا چے دا قیود حدود لگی دا گئی وجہ دگ کرا نور سو وجہ نشترے دا شرط نہیں دے رہا فقہا خدا ہوئی چے کرے یو سڑے اقامت کی اور بے ودسے کی کہیں دا مکروہ دی اس کا مطلب شم مطلب ادا ہے چدے اقامت کی خلق قدرے کی بالفرض امام گاڑے روان کو ادے بیا راضی ہو داغے درست او دس کی ہوتا تھا اقامت سے فیدش ہو گیا چ اقامت دو ادن منظش ادے ذکر دا پارا بانگ دا پارا ضروری نہ دے خطا ٹک دا چدے مسلمان دا شان سر ادا خائی چکل آغا او دس مات کی چاہ سم دستی او دسو کی تو رسول اللہ علیہ وسلم سنت دا غریب تو سنگ او دس مات شی تو فوری او دس کے گھنٹنی میں اور گول بنو پدا غب کتاب کی بلکہ کل ودا سی ہو چکل او دس بے مات کو تو سم دستی بے تیمم مو کو لدشتا حدیث تپو سے نکڑا یا رسول اللہ بخود غلط نزدی دی پدا غب جواب سو ما تسپت لگی دغل تبور سم کو بہنر سم تو دس اہمیت پخپل دے دا سے مستحب ہم گنے سمجھے تا سو گنے دا سے مستحب ہم نہیں مونگا یو مرگرے دے آگا سر یو سمونگا یو بل دوست ملاوے دو دمشر شیخ شاگر دے تو تپو سے دے ہوگا جرا شیخ القرآن سر تا سز دکڑ کرے دے آگا بے نورے اگ دے اور لنڈے خونگو کو یو خبر اماز دکڑ دے آگا دا ہے جزا آگا سر سفر کتلم یوزے د مازیگر د منز ٹائم راغ نو منگ گاڑے درو نما دے چی منزو ایما گیر چا پیرو قتل نہیں مار تے چولی ایما اور تے چما ہو دس ایما دے جی بیما نما سر پہ ہو دس کر بس آ گئے وہ زوروں نے راگڑے جی بیما نما سر پہ ہو دس کر آ گئے نروس تو ماں چکل او دس مات شو دے نو فوری ماں ہو دس کر دارے فائدہ دارا چکپ ہر جائے کتاب آندے مونز راشی تب ابو بسے نہ گرزے دے ہر یو سی زان لفیدی د نبی کریم صلی اللہ علیہ وسلم د سنت زان لفیدی زے پدی بنیاد نہیں جدا شیخ کڑے زے پدی بنیاد ویم چے نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت دا غری کتا دا مشران و خبر نہیں اور دل نمار تاغو مکڑا لیکن زمانگ دا خلق و مزاج دارے چے دی پا حدیث سپروانے پچی کرے عورت ہوئے چی امام ابو حنیفہ ہم دا سے فرمائے لی آیا عورت ہوئے چی فلان کی شیخ ہم دا سے ہوئے لی بیا پکیلے وانے سر کی دی پا حدیث وانے قال النبی صلی اللہ علیہ وسلم یا فعل النبی صلی اللہ علیہ وسلم کذا پا غیس فروانے تا دا ما تجربہ دا تا سمو کے تجربہ پا دیس فروانے پا دے وانے مونگا صرف ویلی شو چی انہا للہ و انہا راجعون تا ظلم دے لا اسم و تعظین فیضا قزن ندا او اقبلا دا شیطان والے منڈی ہوئی لہو ذرات و نحتہ خبا بعض احادیث ہو گئے لیکن صحیح مسلم کے دا لہو ذرات پر دیوان الفاظ سے دی صحیح مسلم کتاب الصلاۃ باب و فضل الاذان حدیث نمبر 17389 قال رسول اللہ علیہ وسلم اذا اذن المؤذن ادبر الشیطان ولہ حصاص ولہ حصاص یعنی لہو ذرات پدے سے شیرے لہو حصاص دا احادیث و دا
لغوی اختلاف راغ بدے گی ترے سمانا اس خدا گورو چلو خساس سمانا دا خساس عدو تو ہوئی منڈے تو ہوئی لہو خساس اگر منڈ راسی تبا اسپی تک لی گا نا اسپیتا تو چی تو یہ دے والا زورا تو کی ناگے اندروس تو دے لکے زان کے اور کہنے بیا دا سے منڈ کی دیکھ کاریم نا دے ٹول کیفیت تو سوئی خساس کہنے شیطان چکل آواز دا اذان ووری نو دے والا زورات شروع کی اور آگے درست تو لکے زان کے اور کیو زی منڈ ہوئی کم زیادہ زی دے سمر منڈ ہوئی صحیح مسلم کے احادیث موجود دے 388 نمبر مانے جابر فرمائی رضی اللہ عنہ سمعت النبی صلی اللہ علیہ وسلم یقولو ان الشیطان اذا سمع النداء بالصلاۃ شیطان چکلا دمانز آواز ووری زہبا دے للشی آگا خصاصن دے سر متعلق ذہاب سنگئی دمر تیزی کنا چہ حتی یکونا مکان الروحا دا روحا مکان تو رسی روحا سے شیر قال سلیمان اعماش چے کم دے اغوی فسالتو عن الروحائی ما تپو سکت آغنا چہ روحا سے شیر فقال ہی میں المدینتی ستتو و ثلاثون میلن دا روحا مقام دا مدینه منورینا شپک دیر شمیله لرده ازان پا زور پوشوید یعنی دا دری والا حدیثو نجاو زیکخ نتا دا بایو شیر آشی مخیطخ اگا دا چکل شیطان آواز ووری دا بانگ ناول خوده باز ور ورزول شروع گی بیا لکه ازان کی ورو ٹون بی اور دیر پتے زیزی غپار کئی غوغو گئی تردی پوری چ کم سے کم شپک دیر شمیلا دے لڑ شیخ نہ سبا ہوڑے بدا لی غریب ہاں نہ سبا ایسا حالی ہاں گورا وقت بے وقت خبر نشتا پازان کے خپل زور بئی اجے تو ہر جگہ ہوئے خپل زور باخ کرے کی بولے پائے کہ الفاظ چکم دی آگے الفاظ سر داغ نہ لگی دا اللہ اکبر سر داغ نہ لگی دا اگر کہ اللہ کبیر گن لے نا و داغ حکم بن لے اخوی چے انا خیر من خلقتنی من نار و خلقته من تی اور اللہ سے وہی سلور ذرا ہوئی اللہ اکبر ادوز الاخر کی ہوئی اللہ اکبر نا باغ لگی اصل سجدہ کرے پائے کہ انور خبر خرست دی اصل دا اللہ کبریا دا آغا تڑی را بدلے گی اتا کتلی نو دا اقامت کے کمچے دوہری اقامت تے نو پائے کم صدور دل اللہ اکبر دیکھ نو آئے کم دا دا غمرہ مقدار کے دیکھ شپک دیر شمیلا نن سواب حال خراب پدے باندی چی دا سپیکر آواز ہوں ڈیر تیزیا کم خوابازی بیا چل بکی کم چے خرکی کنا پختنو کے دا محاورا چے خرے کو گولی دو مستر گئے اور دا پٹکل عرص چے کی بار کے خوشے اروان شا آیا دا ممکن دا چے لہو زراتن آیا دا ممکن دا چے دے منڈی ہوئی قاضی ایاز لکی دا داغ شرع دا مسلم اکمال المعلم دوینجل کے صفحہ نمبر 257 دیکھے دا خساس معنی ہم کئی اور دیکھے خبر وضاحت ہم بھی قوله وله خساس بمعنی قولی فی الحدیث الاخر وله ذرات وقد قیل الخساس شدت العدو یو قول لارے چا خساس ستوئی تیز منڈ دوئی
قالهما ابو عبید، ابو عبید حروی، ابو قاسم، ابو عبید قاسم بن السلام. کتاب غریب الحدیث کی مطلب آگاہ حوالہ ورکلام. وقال عاصم بن ابی النجود اذا سر بے اذنیہ و مسا بذنبہ وعدا فذلک الفساس. کلے چی اسڑے بانگ ووری کنا نو غگون ایسی شی سرشی پلے لکے چی کم دے اگر مسا کی موائی لکے دان کی اٹم بلے وعدا و من دیکھلا فذلک الحساس نوی تا حساس نبیاوی وحاذا یصح حملہ علی ظاہری. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے دا فرمائی لی چی دے بات غرزی نو دامنگ پا ظاہر ہم حمل کو لیش سنگا اذ ہوا جسم متغزن تو شیطان جسم دے غذا خوری کا نکھ ہوئی خوراک ہو گئی کا نکھ سوک چی خوراک کی دا پارا ممکن دی یصح منو خروج الریح و دا ممکن نہ چراغ نہ ہوا اسی. وقیلا یحتمل انہا عبارہ و استعارہ عن شدت الخوف والنفار کما یعتری الحمار. کم حرکتوں چ خر کئی گنا او دغشان حرکتوں دا شیطان ہم کئی گویا کہ دا استعارہ دا شدت خوف نہ یہ دے تمرا زیادتی ہری گی جی بھائی ساری گی نا لیکن دے حدیث نے انکار نہ کئی. ہاں تو محدثین و کمال دارے چھ دے حدیث کی تعویل ہو گئی لیکن دا حدیث نے انکار نہ کی تھا دا حدیث نے انکار ہو گئی تھا. لنڈا خبر ہے ادا جی قرآن سر متصادم دے بس والس نیم سوا کار ہے کہ بڑے سوک نہ پیدا ہو زمنگ دا زمانے خلق پوئے گی بتا جی حدیث سے متعارض ہے کم سے متعارض ہے دے یا پا قرآن نے پوئے گی یا پا حدیث نے پوئے گی دیکھو تعارض کرے ورنہ جی کم سڑے پوئے گی تب آگے تعارض نہ کرے. وحروب الشیطان عن النداء لعزم امره عنده. شیطان چه دے بانگ نہ تختی نو ولی تختی وجہ دارا چ اذان داغ پنیز دیر لویس دے لما اجتمع علیہ من الدعاء بالتوحید و اظہار شعار الاسلام و اعلان امره کما فعل یوم عرفہ. دیکھیو ہو توحید آواز دے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ دا پاک کم ذخل گی داریں گے اظہار دے پدے کے دے اسلام دے شعار مذب کی دے مذ نمخ کے داو کو عبادت عبادات خواہ ڈیر بد گنی و اعلان امری ہی او دا اللہ یو اعلان دے عرفے پروزبان افضل ما قلت والنبیون من قبلی یوم عرفہ نعرفی دروز آغا افضل دعا چا آغا ما کرے دا انبیاء کرے دا سشیر اشہدو ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہدو ان محمدا عبدہ و رسولہ. یہ تو افضل ما قلتو والنبیون من قبلی دے کسرت ہو گئے دے رو آئے پدے کے رحمت امراضی چونکہ دے پوئے دے پدی سزنمان رزیل پدے دے وجہ نا دے تختی را تختی بار کے لہو زراعت فیدا لا اسم حتی لا اسمع التاذین تردے پورے جدے اذان نہ ہو یہ دمرا ڈوزیو کی گا دمرا ڈزارو کی وہ ڈزی گی چخ بیا اذان اڑوری نہ بیس نہ ہو رہی. فیدا قزن ندا اقبلا چکل بانگ ختم شی نو اقبلا دے مسجد تراشی حتی اذا ثوب بالصلاه ادبرا حتى اذا ثوب بریلیان تصویب تا مستحب ہوئے تصویب سے سر علی گلی جی ہاں سواد سر علی گئے یو ثواب دے یو تصویب دے یو تصویب دے تصویب بنے ثواب قرار دینا درست قرار دینا اگر تو تصویب ہوئی سواد سرا اور تصویب اسطح وہی اعلان کول تیر درس کے منگویلی یو آغا اعلان دے کمچے احادیثوں کے ثابت تھے آغا اعلان دے دا صلاة و خیر من النوم دا حناف و بعض کتابوں کی لکلی چھ دا نو فلان کی ویلے دا روایتوں کمزوری دا غلط تھی فقہا و توایا چھ تا سے مہربانی ہو کے اول حدیث صحت و عدم صحت گور ہے اگر نرست بیا خبری کرے دا کمزور ہے یہ آواز داہنا ہو فکر کی نہیں
زتاتات پر ټول فقو کې دا کمزورې خولې شو خو زموږ مقصد دا نه دی غلطی ما کوي چرته کې بعد خلک فقها کی غلطیاں کتاب بولیں گے فقہا کی غلطیاں بیاسی جی مقلدین کی غلطیاں بس عجیب عجیب خبر شروع کی کما کل خلق دی اسگار تیر جیوں خبر کلے ہوگا دلتے ہو سڑے جاگا کتاب لکھ لے شیخ حمیلہ سے بھی کتاب لکھ لے حفوات دا مقلدین پختو کی لکھ لے بس امیان و پلاسور چھ طالب الرحمن سے بھی مناظر شہد آگئے بکروی صاحب سره سار ماته راغی یو کلپ چاره لګه نعوذ باللہ من حمزات الشیطان سړی عقل خوځي صفا کلپ داري چې خپل مور خور سره په بدکاره کولو باندې نقصان نه رسی یو کلپ ادا جوړ کړل خبر نه کلپ جوړول فسانه خبر سیاق سباق دې لريګه بس خبره سمه دې لیکلې دی په کې خبره ولور کړل چې یو ایشمنا د خر غوخه چې کوم دی دا په لاهور کې ونیول شو نبی بیا طالب الرحمن کلپ لګول دی چې قرآن کې د خر د حرام والی سو ثبوت نشته دې ته فتنه نه ویندې ته سوې پوهیم په دې هر څه پوهیم خو زه دا یم چې دا لویه فتنه زموږ دور کې شروع شوې ده چې یو سړی د خبرې نه اول او اخر لرې کا یو شعر اوله قابل درز اوس دا خو د هغې مناظره شوې ده مناظره کې بحث په دې دی چې آیا هغه سزونه چې قرآن هغې ته حرام نه دي ویلي او حدیث کې د هغې حرمت ثابت دی نو موږ حرام ګڼو که به نه ګڼو تپوس دی مناظره کې بحث شوی دی نو طالب الرحمن صاحب دا وایي چې قرآن کې خو د خر د حرام والی ذکر نشته تر دغې پورې اکلیپ هغه راغستی یخی دی ورپسې هغه دا وایي چې کله قرآن کې د حرام والی ذکر نشته نو حدیث کې د حرمت ذکر دی چې ته وایې چې حدیث به نه قبلو د قرآن په مقابله کې نو دا څنګه ته اخلي قرآن خو دې ذکر نه دی کړی دا مناظرانه خبرې ترې دې ضرورت نشته خو دې خبرو موږ دې ته ورسولو ادا نه ورکول پکار دا خبرې د علماو خبرې د علماو په میس کې پکار دی مشران ډېر هوښیاري دوه خبرې دې باب کې کوم زه حیله چې تللو نو موږ ما تپوس وکړ دی او کس نه خبرې کېدی کېدی نه هغه ما ته وګورئ چې کله مونږه نوي نسل ته د دین خدمت وسپارو نو دا دین ختم شو د نوي نسل تجربه نه دا موجوده دور کې چلی وو د حکومت دا نوي نسل کار دی مونږ سره که نه زوړ نسل کار دا د ټول د نوي نسل کار دی مونږ دې ته راورسو دې نوی نسل ته کته دینه والے کې نسل چلوي دا شی وای زما په تایید کې خبرو کړه چې مونږ د ابن باز رحمه الله نه تپوسو کو چې تاسو د دین دا ماملا دین نوی کسان ته ول نه سپاره ځوانان ته ول نه سپاره نو هغه راته ویل چې مونږ دین ختمو نه مونږ د دین اشاعت وړو ځوانان چې کم کار کوي نو په کار دی چې هغه د مشرانو رہنمائی تاغی پلار خود نہ کیوں زکر داغی د برائے اور داغی د خوبے نہ مانگی نہ پوئے گی اگر جذباتی تازوی نہ دا گرما اور پاکستان کے اور اصول لی پنجاب کے ماتپوسوں کے جستا ڈرائیوران ٹور عمر بوڑھا گانی دا بولے پنجاب کے ڈرائیوران ٹور عمر بوڑھا گانی ایک اسٹنٹ نہ گئی پختانہ ٹور عمر نوے زبان پہ یقین بولے ایسی مدرو دے بدوس و عمری اگر ایسا کہ انہیں گرمی ویل ہو تو موٹر سائیکل نہ اور گئے خود دین حکم آگا تھا والا گیا آخر خبر ہے نا مشر نہ دے مشورہ آگا چی چاہ یسو کی بیٹنگ اور دویما خبر رہا چی مشر شیخ یہ خبر کھولا اگر ڈیر اخ خبر رہا آگا دارا چی بعضی علمی اختلافات تھی اگر دو علماء و مینس کی پکار تھی لیکن مڑے اوری کا ناوری سے ضرورت دے گا پتہ کہ بس ضرورت کرے ضرورت بھی نہیں حیات الانبیاء سے مسئلہ تھا یہ ضرورت نہیں سکا منگ مسلمانان یوں منگ ٹول دا تسلیمو چ پا قبر کی ہر چاہتا یو جن حاصل دے پاگ جن زمنگ ایمان دے کیفیت نے یو کس نہ دے خبر خبر ختم
اوس یې کړه تاسو هغه په ځای دی چار بې کې ولي کې اردو تم را اوس ا دې خوانه دو درزنه کتابونه دې خوانه درې درزنه کتابونه پګې باسونه مګو ناغه شه نه جوړ شه کم چې جوړ شه ته دین د شهادت لپاره سه حدود او قیود پګار دی دا نه دی پګار دا کم چې مونږ کو مناظره بچره نه کوي مباحثه بچره نه کوي چې کینه دا غي طریقه بدای چې راځه وای کور نه کې کینو په دې خبره باندې لګ ډیسکشن کو ستا اراده بدای چې تم حق تور سه او دا غي اراده بم دای چې ته حق تور سه بیا به الله امداد کوي زمونږ طریقه دا چې زه رالمه نو زه به ثابتوم دا چې مړی نه اوري او دې سړي خبره به غلط ثابتوم دغه رایه ده کنه او بلې غاړې چې راشي نه به دا ثابتوي چې مړی اوري هر څه اوري نږدې نه م اوري لرې نه م اوري او به دغه ثابتوي دې کې کم یو کسه دین خدمت کوي یو هم نه کوي که دې دپاره کوي چې بھائی زه کینم د دلایل به اورم سوچ به پوکم که پائے کې د قبلولو صحیح نه به زه قبول کم او خپل رائے به پرېږدم تاسې کوي څوک دې ته فرقه واریت وایم دا فرقه پرستی ده تاسو نه بالکل مګوئ دا تصویب چې کوم دی علمای بریلویہ دې ته مستحب وایي او هغه چې کوم دلائل پیش کړي هغه د فقه حنفی نه پیش کړي زه دلته هغه نه پیش کوم خپل ځای کې به پیش کوم دغه جوابونه هم زخم تاسو ته شته په کتابونو کې ده لیکن د فقیه لپاره دا لازم دي چې هغه اول حدیث وګوري چې آیا د دې حدیث نه زه استدلال کم کوم او دا څنګه ده صحیح ده که غلط هغه دغه ته نه دی کتلی استدلال یې دې کړل او دا مسلې ما ویل په مذاهب اربعه کې دي بلکې دا حدیث په خپل فقه کې هم داسې شته ده زمونږ طریقه دارا چې مونږ درې ټولو نیکانو د غلطې د معاف کولو او د هغې د پټولو کوشش کوو مونږ دا نه وایو چې فلان کی دا چلو کو فلان کی دا چلو دا کم ځای کې خلک مونږ ډېر مجبور ہے کې نه مونږ خبر اخکار کو نه بلنډرز دی په دې کتابونو کې داسې غلطې جستا سوال هم نه پیدا کی شامی کی لیکلی نه دی چې یو سړی د قرآن مجید کتابت په بولو باندې او په پیشاب باندې او په وینه باندې کوي سورہ فاتحہ نه کولی شي د نکسیر بل فرض سپیما چې کوم دا هغې نه وینتوی شوه نو سورۃ الفاتحه ولیکې د دې په تندي باندې هغه ککړوی په هغې وینه کې دا به ودرېږي ټیک ده علاج خو تاو خو او دا جایز دی یو خوا وینې ته پلی ده وایي بل خوا پرې سورۃ الفاتحه لیکې تعالی الله عقل درکړی دی د شامی مرتبه دا نه غورځي چې تا شامی مرتبه غورځوله افقیه دی پوه شوې نه خبر ختم شو مفتی احمد شفیع رحم الله بویل چې دی علاج خودلې دی حکم نه دی خودلې علاج دی حکم خو نه دی چې ته وکړې دا جایز دی بار کې دا غلط ہے پټولو کتابونو کې شته دا کیسه مکار مکه مې الله صاحب لدانو په کار کم ځای کړی او صاحب رستمی صاحب چې وفات شو خصوص ناغم دغه شان یو حفوات په نوم لیکل دی د دا هغې خولی دی هغې دی خولی دی څه مطلب شو دواړو کې دا غلطۍ موجود دي بله چې یو کس کې موجود دواړو کې موجود دي دې چیز نه به ځان ساتي مونږه که بالفرض د صحابه کرامو دفاع مسله نه وی نو والله بالله ثم الله چې ما بچلې د مولا مودودین نو اغست دا صرف دکې مسلې دپاره دا ذہنیت مه جوړوې ځان لا چې زه په دې کتاب کې غلطۍ تلاش کوم او تشکیر کوم دغې کم خلق چې علم د دې دپاره گئی پای خلقو رسول الله صلی الله علیه وسلم لعنت ویل اشه باندې دا غلط سیز دی کم ځای کې چې موږ مجبور نه یو موږ دا غلطۍ نه خیو او تصویب چې کوم خلق لیکل دی غلطی لیکل دی تصویب څه شی دی د سحر په مونځ کې الصلاۃ خیر من النوم دی بل تصویب جائز نه دی ان شاء الله زه چې رسول الله تعالی ته زده سنن نبی داود حدیثونو مخ هم ډیر شي ادبرا حتا اذا قضى التصویب اقبلات تر دې پوری چې کله تصویب ختم شي سه ختم شي تصویب تصویب دلته اوسه ته وي اقامت ته وي اقامت ختم شو اقبلا دې بیا راشي حتا يخطر دې يخطرو کې دوه عبارت دي
قاضی ایاز کتاب دادا غریب الحدیث وانے مشارق الانوار على صحاح الاثار فی شرح غریب الحدیث دے دا غریب الحدیث د دریو کتابونو موطأ والبخاری و مسلم دے دریو کتابونو دا غریب غریب منے یو خلق پا غریب پوئی گی نا ایو لگیا ہے ناغوی دا بخاری نو منے حدیث غریب دے آخری غریب دے بخاری کی ضعیف حدیث سنے اندو کمون کا ذکر انا کہا لیلو تب غریب مانے تو پوئی گی دغل تا غریب آگے حدیث تا وئی چا دا آگے پا ہر مرتبہ کے پا ہر درجہ کے یو یو رہ دی دا غریب نہ رہے کم تا جی ضعیف ہوئی عجیبا قدوان وانے اڑے دلو دا سی اوبل حدیث تے من عاد علی ولی فقد آذنته بالمحاربہ آگے باندے امام ذہبی دا غریب قول کرے اس کم منکرین حدیث چیر آغست رہا خبرہ ادا ٹولا میڈیا دے ڈکا کڑے جدا وہ جی ضعیف تھے امام بخاری حافظ زہبی دا ویلی دی دے ویلی دے ویلی ویلی دی ٹک دا حافظ زہبی دا کم نبی نم دے چمونگ دا خبارا بلا دلیل تسلیم کو عجیبا ذہنیت خلق اللہ جوڑے من عاد علی ولین حدیث کے غرابت سے نشترے علماء کراموں بلکہ دا حافظ زہبی استاز دا غی اقوال رد کر دے امام نے تیمیہ بدی خلق اللہ وجہ سے پلاس ورجی بزاغا بیا دلیل کے پیش کریں صحیح بخاری کی غریب پتہ کے معنی نشتر ہے کم تا چاہیں اصول حدیث کے غریب ہوئے آگا جدا غریب دے چدا آگے پا ہر ہر طبقہ کے یو یو راوی آگے تا غریب ہوئی پا دے معنی بانے دے امام بخاری رو منے حدیثم غریب دے و آخریم غریب دے اما نورم یو دیار رسپا کے مند دے دیار لسوال اس روایتو نورم داسشتر ہے چدا آگے پا ہر ہر طبقہ کے یو یو راوی دے یو غریب بمانے منکری غریب بمانے ضعیف کم تا چھ حافظ امام ترمیزی غریب ہوئے جدا شرح نہ پائے غریب ہو پدے کہ فرق نہ گئی قولو حتی یخترا بین المرء و نفسے بکسر تائے گورا امام قاضی ایاز وئی چھ یخترا اقبل حتی یخترو ما ہوئے گا نا اول یخترو آیا حتی یخترا بین المرء و نفسی بکسر تائے دیوی دو توی چکم دے پدے کسو شیر زیر کزا زبط نہ ہو عن متقنیہم منگا دا کرو عالمانونا دا دے اعراب دا غشان زبط کردے تو یہ زبط کول ہوئے گا نا منگ زبط کردے زبط نا زبط کردے دے یعنی پختو کہ زبط پا جدا مانا دے گا نا کتاب زبط شو لیسن زبط شو زبط دا مطلب چو کوپڑے کی زش وسمعنا من اکثرهم یخترو بزم والکسر اور دیرو نم زم و کسری دوار سر ورد لے وهو الوجه عند بعض في هذا بعض دا موجه گن لے دے ترجیح ور گلے مانو ایسے یعنی یوسوسو سمانوی یوسوس یعنی یخترو بکسر الطاء والو مانو ایسے یوسوسو اذا قضى التصویب چکلا اقامت ختم شی اقبلا دے راشی تر دے پوری یخترا بین المرء و نفسه چ دسڑی او داغ د نفس په مینس کې د وسوسه اچول شروع کی راشی دا وخت د وسوسه اچ ک یخترو و ما یعنی د توی پیخ سرا بزم متوا نو یمر بین المرء و نفسه د ګرځي دسڑی او داغ د نفس په مینس کې و یحول بینه و بین ما یریده من اقبالی علی صلاتی و اخلاصی فیها توجہ ہٹو کی نموزنا توجہ ہٹاوئی پیخترو پیخترو کی دا فرق دے مشارق الانوار جل ایک صفحہ 367 تردی پوری چدہ تسوئی ورتوئی اسکر کذا اسکر کذا منز کے ورتوئی فلانے خبر یاد کا فلانے خبر یاد کا نموز نہ بار چس شوی ناغا ورتور یاد خبر ورتور یاد کی لما لم یکن یذکرو آگا خبر ورت یادی چاہ تو یاد نہ ویخ س معلوم شوا معلوم داشوا چ شیطان انسان تھا پمانز کی آگا خبر ور یادی چاہ دتا عمومی طور نہ یادی تاسی ہو کسی بہ اور دلی
خو پته بنی چې داغه د پاره بنیادی مستدل سره امام ونیفر مولا ته نسبت ته خبرې کیږي چې اوسړي ته پیسې خخې کړي وي چې ارته یاد پیسې خخې کړي وي نو هغه ته بیا ځای ایر شو امام ونیفر مولا راغې ته پوسې ته وګ چېرې دغه شان چل شوی نو هغه ورته ویل لشه دوه رکعاته مونځ وکړه دا کیسه ایسے نہیں خدا دا ابن بطال کتاب دے شرح ابن بطال صحیح البخاری تدے جلد اول دویم کے صفحہ 300 کے وقد رویا عن ابی حنیفہ ان رجلا دفن مالا امام ونیفن دا کسے اٹول لیگل دا چدا نقل لے سم غابان سینین کسیرہ بیا اگر نہیں چاہتا پوسو کو اگر لڑا پیسے روخ کے لگا نا ناغه استدلال د دې حدیث د ټوکلې نه کړو چې شیطان ورلګل ته یادې چې اسکور قضا اسکور قضا اسکور قضا نه ما وری هو باریکې پوه شو ته ان ډېر باریک فقیه ده د دې وجنه امام ابن عبدالبر لګی دی وفقه ابي حنیفه دقیق وفقه ابي حنیفه دقیق د امام ابو حنیفه د دین فقاهت ډېر باریک ده ډیر کم خلق هغې ته رسیږي دې دا چا خیال ته دا کومه خبره چې کړې ده دې دا چا خیال ته امام ونیفه تابعی دی وړوکې سړی نه دی دومره دنګ سړی دی لوړ قامت لري د اجتهاد لحاظ سره چې انسان دا قامت ته ګوري ټوپی دی ورځي جلیل القدر عالم دی هغه په دې کې اوس شک نشته دلته کې بیا ابن بطال یو خبره گئی او دا خبره ابن حجر اسقلانی هم لیکل ده چې یو سړی دی بالفرض مونځ کوي هغه په ځای د دې چې هغه مونځ کې خپله خشوع او خضوع کی هغه د آیاتونو په ترجمه باندې سوچ کوي دا به څنګه محدثین او رائے ترې تصویب کنه دا وایي دا غلطه دے وخت مونځ کوي که دی قرآن لولي تو قرآن فهم دی وقت کے مقصد دے او کنا تو دو توجہ الاللہ مقصد دے اڈیرہ باریک خبر دا یعنی پا موس کی زمان خود زمان خلقی کنا ہم کے استاد اللہ دے وقت اگوی ما حساب کتاب چرانا خطا یہ بس موس کے ٹولو کم پختانا ہم بوئی جائے اسلی بھی یو رکات تشو و قدوت تشو بیارتا مقتدی ہوئی کنا چې جی ته غلط شوی ځکه چې ما به نور کله درېو دوکانو حساب کوو صدرم چې مې کوو نو دا مونځ پوره کوو ایله نه ما ایله دوه وکړو مطلب دا چې د مونځ اصل مقصد دی توجه الاله هغه دې وخت کې د هغې مقصد تذکر نه دی دارنګې د قرآن فهمې نه دی مونځ ځان لسیز دی قرآن فهمي ځان لسیز دی قرآن فهمې لا د مانځه نه بار وقت ورک دی وقت ہوتا اللہ تا متوجہ شا دا اللہ دربار کی خشوع و خضوع کا داغا نہ سوالات ہوگا زان داغا مخت پیش کا دا بنیادی خبر ہے دا ڈیرا باریک خبر ہے یہ محدثین لکھنے دا اسکر قضا لما لم یکن یذکرو اگر تو یاد نہیں امام بخاری رست حدیث لکھ لے 3285 کے حتی لا یدری اثلاثا صلا ام اربعا نامت اندر صحیح بخاری حدیث نمبر 3285 بدل واہ گی دمرا پورے انسان دھوکے کی چدتا پتہ نہیں چما درے رکا تو اکڑل اوکو سلور میں اکڑل ارے حل سر بیا نامک کے منگوے لے کتاب و سلات کے چیو سڑے داغ شک پیدا ہی جما دو رکا نکلی کہ درے درے نکلی کہ سلور سلور نکلی کہ اصول لاگے داری چدے رے پاغل سٹاپ اعوذ باللہ من الشیطان الرجیم دے ہو گئی گس غار کری چف داخل علاج کو تو وسوسے علاج شاہ اس دری کڑی دی کہ سلور تو دے بزان تک کم حساب کی زیاد بنی حساب ہے زان توا کم حساب کی اگر کہ حقیقت اندر کڑی دے با کم حساب کی نو پدرے و پسلور کے کم سو دی درے تو دیو دری صاحب کی یو رکات بو کی اگے نرستو بس سجدہ سا ہو گیا تو منز بوش
طریقہ دا غرا دا چته یو زل دا شو کنه شیطان بیا ستا خوالم نشرم بولے اغه ته علم راغی چې ما یو سجده نه وکړې دا په غلطه کې دوه سجده وکړې لاګه جګړه خوصل کې سجده سره دغه او چې ګلته ډبل سجده وکړې و دا غړو 14 دا بنیادی سجده چې شیطان زړه پسې شچوي په سجده کولو باندې تبار کے لما لم یکن یذکر حتی یذل الرجل لا ادری چے انسان ہمیشہ ہی دا سے چن پوئی گی کم صلی اللہ چے سمر منزے ہوگو دے حدیث لان دے ابن بطال دا لکھ دی چے گورا فقہا کرام دا ہوئی چے کلا جماعت کے اذان شی کنا بیا باہر موزے حکم شتر آبا حدیث کتابوں نے ناغوی شاید دے وجہ ہم دا حدیثوں نے چے دا اذان ویلو سرا تیخ تک کرو دا مسجد نہ وتل چا کر دے شیطان دا مناسب نہ دا چے او سڑے مسلمان دے وغد بلا ضرورت شرعی دا اذان نہ رستو تے مسجد نہ وزی فکار دا چے دل تے کہ خپل منز پورے لکھ اقول قولی ھذا استغفر اللہ و اسلم